ترا جاندائے او ڈبے بیڑے ترا جاندائے ویکھ لئی حشر دیاڑے او ڈبے بیڑے ترا جاندائے ایک باری قبر چل بیٹھی او ڈبے بیڑے ترا جاندائے بگو گیا تھی گلہ ترا جاندائے اب گیا تھی گلہ ترا جاندائے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ رب العزت دا بے شمار شکر کی اس مالک کی کائنات نے رمضان المبارک دیا ایک جمعہ تھانو مزید عطا فرمایا اور رب تعالیٰ دا بے شمار احسان اس رب العزت نے رمضان المبارک دے روزے رکھن دی سبنو توفیق عطا فرمائی اپنی بارگاہ جو جھکن دی توفیق عطا فرمائی اللہ کریم روزے رازاں دے روزے سحریاں افطاریاں اعتکاف فطرانے سخاوتاں شب گزاریاں شب بیداریاں گڑگڑانا اتھرو رب اپنی بارگاہ قبول فرمائے اور آئندہ سال سانو سحریاں تے افطاریاں مسجد نبی شریف وچ رب عطا فرمائے کیونکہ رمضان المبارک دا آخری عشرہ قرآن مجید فرقان حمیدی سالگرہ دا عشرہ ہے ادھے وچ ایک رات ایسی رات جنہوں شب قدر کیا گیا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ تو آج میرا دل کر دے کہ میں قرآن مجید فرقان حمید عظمت دے متعلق قرآن مجید وچوں ہی توانو آپ بابرو چند آیات سناوا اور چند بیان سناوا تو آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے فرمایا الف لام میم یہ حروف مقطعات چوں ہیں
انہاں دا کوئی ترجمہ نہیں۔ ذالک الکتاب لا ریب فیہ، فرمایا یہ او کتاب ہے جدے وچ کوئی شک نہیں، ھدی للمتقین، متقین اور تقوی والے پرہیزگار لوگاں واسطے ہدایت ہے۔ یہ جڑے چند الفاظ میں تلاوت کی تھے، میں انہاں تے ہی آج گفتگو کرنی ہے۔ تو پہلے ارشاد فرمایا الف لام میم، کسی بھی زبان دا ترجمہ اٹھا کے دیکھو، الف لام میم دی جگہ ترجمے بھی الف لام میم ہی لکھیا ہوئے گا۔ انہوں حروف مقطعات کہندے نے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں یہ نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے، فرمایا نہیں، الف ایک حرف ہے، لام علیحدہ حرف ہے، میم علیحدہ حرف ہے، اور حضور نے فرمایا جڑا قرآن دا ایک حرف پڑھے رب انہوں 10 نیکیاں عطا فرما دے۔ تو صرف الف لام میم پڑھ لوے تو اللہ کریم انسانوں 3 نیکیاں عطا فرما دے دے۔ اور اگر رمضان المبارک دے کلیے دے مطابق جائیے کہ ایک نیکی دا ثواب 70 گنا ہو دے، تو اگر تسی 3 اور 70 نال ضرب دے لو تو پھر اپنیاں نیکیاں دا حساب آپ کر لو کہ صرف الف لام میم پڑھن دے نال اللہ کریم انسانوں کتنیاں نیکیاں عطا فرما دے دے۔ الف لام میم چونکہ حروف مقطعات چوں ہیں، قرآن مجید دی تقریباً 29 سورتاں دے اندر اللہ کریم نے آغاز حروف مقطعات ارشاد فرمائے۔ کدھر فرمایا الف لام میم، کدھر فرمایا الف لام را، کدھر ارشاد فرمایا کاف ہا یا عین صاد، کدھر ارشاد فرمایا ہا میم عین سین قاف، کدھر فرمایا الف لام را، کدھر فرمایا حامیم، کدھر فرمایا نون، کدھر فرمایا قاف۔ تو اے اللہ کریم نے بعض صورتاں دی ابتدا دے اندر حروف مقطعات ارشاد فرمائے۔ علماء فرما دینے کہ سر بین اللہ و رسول، اے اللہ تے او دے رسول دے راز دیاں گلاں نے، یا خدا جان دے یا مصطفیٰ جان دے نے۔ حتیٰ کہ جبریل جڑے اس آیات بینات نو لے کے آن والے او بھی انہاں نو نہ سمجھ سکے۔ جبریل امین علیہ السلام جدو نبی کریم دی بارگاہ چ آندے نے وحی لے کے تو آ کے عرض کر دینے کاف، حضور فرماندے نے علیم تو میں جان گیا، میں سمجھ گیا۔ جبریل کہندے نے کہ اللہ فرما رہے ہیں ہاں، حضور فرماندے نے علیم تو میں جان گیا میرے رب نے کی فرمایا ہے۔ جبریل کہندے نے اللہ فرماندہ ہے یا، نبی کریم فرماندے نے علیم تو میں جان گیا میرے رب نے کی فرمایا ہے۔ جبریل کہندے نے اللہ فرما رہے عین، حضور فرماندے نے علیم تو میں جان گیا میرے اللہ نے کی فرمایا ہے۔ عرض کردے نے اللہ فرماندہ ہے صاد، حضور فرماندے نے علیم تو میں جان گیا۔ جبریل ہاتھ جوڑ کے عرض کردے نے 1,24,000 نبیاں کل وہی میں لے کے آیا، آسمانی کتابہ دا عالم تے حافظ میں ماں، قرآن بھی سارا میں ہی لے کے آیا، پر تیری ظلف دے کڑلا دی قسم ہے انہاں لفظاں دی مینوں بھی سمجھ نہیں آئی۔ حضور نے ارشاد فرمایا جبریل اے اللہ تے رسول دے راز دیاں گلاں نے، یا خدا جان دے یا مصطفیٰ جان دے نے، انہاں نو جبریل بھی نہ سمجھ سکیا۔ گرامی قدر حضرات کے ہن الف لام میم ہا میم عین سین قاف، کاف ہا یا عین صاد، یہ سارا کچھ کیے میں آسان کر کے عرض کراں، اے رب دی اپنے محبوب نال اشاریاں دی بولی ہے۔ اے کوئی گونگا ہوئے نا جڑا نہ بولدا ہوئے او سندا بھی نہ ہوئے تے او دے نال اشاریاں نال گل کری دیئے، او اشاریاں کی سمجھ آندا ہے۔ اتساں پچھلے دور حکومت دے اندر ایک کیس سنیا کہ سائفر کیس، سائفر کی کہ حکومتاں دے 2 سفیرہ نے آپس سے جڑی گل کی تھی، او گل نو اپنے اپنے ملک تک پہنچان واسطے او کوٹ ورڈ وچ گل کر دینے جنہوں کوئی دنیا چ نہیں سمجھدا، یا او کوٹ ورڈ کھولن والے سمجھ دینے، ایجنسیاں والے او بولی سمجھ دینے، کسی اور نو بولی سمجھ نہیں آتی۔ اللہ نے یار نال بولی چ گل کی تھی، کسی نو سمجھ نہیں آئی۔
تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اور آسان کر دے وہاں اللہ کرے میں تسی کٹھے مدینے ٹر جائیے اتھے جا کے رسول کریم دی بارگاہ چ حاضری پیش کریے سرکار دے یارانو سلام عرض کریے جنت البقیع چ جا کے اہل بقیع نو سلام کریے پھر جا کے میدان احد حضرت سید الشہداء امیر حمزہ پاک نو سلام کریے پھر مسجد قباء چ 2 نفل پڑھیے پھر مسجد قبلتین جائیے پھر مسجد سبع مساجد جائیے سارے مقامات دی زیارت کر کے جدو پاکستان آ جائیے تے میں علی دے کانے چ کوئی گل کراں تے میں نو کہاں او جدو مسجد نبی چ گئے ساں تے اے سمجھ گیا کیونکہ اے میرے نال سی پر تیسرے بندے نو سمجھ نہیں آئی او میں نو پوچھے آسی صاحب اے او کی ہے اے سمجھ گیا میں نہیں سمجھیا اور آسان کر دے وہاں محمود غزنوی بادشاہ دا اپنے وزیر ایاز نال پیار بڑا سی وہ اپنے تخت تے بیٹھا تے سارے وزراء بیٹھے پر انہیں ایاز نو بلا کے نہ کانے چ کوئی گل کی تھی کانے چ گل کر کے تے محمود اندر کمرے چ چلا گیا تے باقی وزراء کٹھے ہو کے تے ایاز کو لا گئے تے آ کے کہنے لگے اے بادشاہ نے تیرے کانے چ کی گل کیتی ہے ایاز نے کہا ماں بھی وزیر ہاں تسی بھی وزیر ہو جے منو دسیے تے توانو بھی دسی ہوئے گی تے وزیر بول کے کہنے لگے تو لڑ لے نا جڑیاں تینوں دس دا سانو تے نہیں نہ دس دا تے ایاز کہنے لگا منو تائیوں دس دا ہے کیونکہ انہوں پتہ ہے میں کسے نو نہیں دس دا انہوں پتہ ہے کہ میں کسے نو نہیں دس دا اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے ابرار دا طریقہ ہے تو گرامی قدر حضرات یار نے راز اچھ گل کی تھی تو اللہ نے فرمایا الف لام میم کاف ہا یا عین صاد کسے نو سمجھ نہیں آئی جبریل نو بھی نہیں آئی پر حضور فرماتے نے علیم تو میں جان گیا میں آکھیا او انہوں سمجھ آگے کسے ہور نو نے کیوں اے نال سی کوئی پوچھے او کیے تے میں کہاں گا تینوں ہی دسنا ہوندہ تے اشارے چ گل کیوں کر دے تو پتہ لگیا رب یار نال اشاریاں دی اگلا کر دے میں نو سچی دسیو جمعہ پڑھن والا ان والے ہو او جیڑا رب یار نہ بولی لوکاں ورگی نہیں بول دا انہیں یار کوئی لوکاں ورگی بنایا ہوئے گا تے بولی نہیں یار نہ لوکاں ورگی بولدا انہیں یار نہ بولی بھی بکری رکھی ہے آکھیا سونیا تیر نال انجنیاں بولیاں بولاں گا یا تو جانے یا میں جانا تو اللہ نے فرمایا الف لام میم اجازت ہوئے انہوں کھول کے وضاحت نارد کراں حروف مقطعات کی نے ادھے تے بحث کریے تو علماء نے تے بڑیاں بڑیاں کتابہ لکھ دیتی یا بعد علماء نے فرمایا جڑا الف ہے نا الف ادھا مطلب اللہ جڑی ہے نا لام اے جبریل دے آخر تے جڑی لام ہے نا اے اوے جڑی ہے نا میم اے محمد دی میم ہے اچھا بولو سارے زندہ باد گرامی قدر حضرات الف اللہ لام جبریل دی میم محمد دی اللہ دسنا چاہ رہا ہے جنہیں بھیجے او اللہ ہے لے کے جبریل آیا ہے نازل محمد تے کیتا ہے جنہیں بھیجے آئے پڑھاؤ دی شان تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی نال دے بیلی دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ یا اللہ جڑا ایس تو بھی اچھا بولے اگلے سال رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے ہن جڑا ایس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے
ماشاءاللہ ہن کام اتھے رکھیا جے اللہ نے رجا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیر پروردگار نے فرمایا بڑی برکت والی او ذات جنہیں یار تے قرآن نازل فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا اسیاں جنہیں اپنے یار تے قرآن نازل فرمایا پتہ لگیا الف اللہ دائے او جنہیں قرآن نازل فرمایا لے کے کون آیا لام جبریل دیئے فرمایا لام جبریل دیئے لے کے آنا والا جبریل ہے فرمایا نزل بہ الروح الامین فرمایا لے کے آنا والا روح الامین جدا نام جبریل ہے کتے اتے نازل کی دی گئی فرمایا نزل علی محمد محمد ایسا قرآن نازل فرمایا اس آواز سے علماء نے فرمایا الف تو مراد اللہ ہے لام تو مراد جبریل ہے میم تو مراد محمد ذات ہے نوجوانو اہل علم تے اے فرمایا اہل عشق نے بکری گل کر دی تھی فرماتے نے جدو کملی والے نے اپنی زلفاں کٹوائیاں زلفاں ترشوائیاں نبی کریم نے کٹ مبارک لگوایا کنہ دے درمیان تک نبی پاک دی زلف دے کنڈل اتر گئے زلفائیں ہو گئیاں سیدھیاں او بن گئی الف او بن گئی الف جدو زلفہ بد کے میرے نبی دے کنہ دی لو تکے آئیاں نکے نکے کنڈل بن گئے او بن گئی لام جدو زلفہ بد کے نبی دے موڑیاں دے آئیاں ویچ گول میم ورگے کنڈل پہ گئے او میم بن گئی کیڑا قرآن پڑھ کے محمدیاں بے ادبیاں کرنے تیرا تے قرآن محمدیاں زلفہ تو شروع پہ آئیوں دا آمین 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 دل کردہ تو میاں محمد بخش دے دربار دا ایک چکر نہ لگوا کے لے آؤں میاں صاحب نے تے گل مکدی مکا دیتی نا عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں زیران زبران پئی زیران زبران شدان مدان زیران زبران شدان مدان سب شان تیری بکیاں عملوں کا خبر نہ کائی خاصا رمضان پایا اے عملوں کا خبر نہ کائی اے خاصا رمضان عملوں کا توجہ ہے تو بولو سبحان اللہ آما لوکاں خبر نہ کائی تے خاصاں
اے میرے وال توجہ کرو بس خاصاں رمضاں پائیاں عامہ لوکاں خبر نہ کائی خاصاں رمضاں پائیاں بھائی عامہ لوکاں خبر نہ کائی پر خاصاں رمضاں پائیاں میں 3 واری اس واسطے پڑھے کہ میں جڑی گل کرنی ہو تواڈے دماغ دے تے تہاڈے دل دی تختی تے لکھی جائے پردہ دار تے با حیا عورت ہوگے نا او غیر محرم دے سامنے بغیر پردے تو نہیں جاندی پر جدو سامنے محرم ہوگے نا باپ ہوگے بیٹا ہوگے بھائی ہوگے شوہر ہوگے او دے سامنے بغیر پردے دے آندی ہے کیوں او محرم ہے او محرم ہے غیر محرم دے سامنے حیادار پردہ دار عورت نہیں آندی محرم دے سامنے پردہ کھول دین دیئے مولانا روم فرماندے نے جڑے رب دے راز نے نا او پردہ دار عورت دی طرح نے نا محرماتے نہیں کھول دے محرماتے کھول دے نا ہائے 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 بھئی آماں لوکاں خبر نہ کھائی کہ خاصاں رمضان پائیاں رب دے راز جڑے نا او محرماتے کھول دے نے غیر محرماتے سامنے تے او آندہ ہی نہیں میں اس بات نو پیا پڑھنا تے ہمیشہ ہی پڑھیا کرنا جڑے محرم راز حقیقتاں دے جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنا نہیں ویکھیا او کرن گلاں جنا نہیں ویکھیا او کرن گلاں جنا ویکھ لیا او بول دے نہیں جنا نہیں ویکھیا او کرن گلاں جنا ویکھ لیا او بول دے نہیں جنہوں جنہوں سمجھ آ رہی اچھا بولے سبحان اللہ اے محرمہ دے سامنے کھول دے لے آمہ لوکاں خبر نہ کائی خاصاں رمضان پائیاں تے جڑے خاص نے نا اونا چک عبداللہ بن عباس بھی نے او فرما دینے کہ او جنہاں نو کملی والے اے راز دسے سا نا اونا چو ایک میں بھی ہاں فرماندے سن جنہاں نو کملی والے اچھا بعض کہندنے کہ حضور نو بھی نہیں سی پتا کہ انہاں دا مطلب کی ہے میں نو سچی دسی یار نو چٹھی لکھے تے لکیرہ ہی مار دے وے انہوں سمجھ نہ آوے کی آکھے تے کوئی فائدہ نہیں یہ دا مطلب ہے دنیا دار یار نو چٹھی لکھے تے محمد لفظ نہیں لکھ دا کوئی معنی ہوندہ مطلب ہوندہ کوئی گل ہوندی ہے جنہ بھی لکھے کوٹ ورڈ چ بھی لکھے سمجھ آ جاندی انہوں رب یار نو چٹھی لکھے تے لفظ ہی نہ لکھے یا او لکھے جدی یار نو سمجھ نہ ماذ اللہ ہو گئے ایک گل ہی محمل ہے وہ ایک گل ہی محمل ہے یہ ممکن ہی نہیں کہ رب یار نہ گل کرے تے لفظ فرماوے جڑے یار نو سمجھ نہ آؤں
ایویں نہیں میرے نبی فرمایا علم تو میں جان گیا. اور ایتھے علماء نے ایک اور بڑی فرید دی گل لکھی الف لام میم. ایک دن نبی کریم علیہ السلام تشریف فرما حضرت ابو بکر عمر فاروق عثمان غنی کھانا کھان واسطے کٹھے بیٹھے. تھوڑیاں جیاں کینکریاں میرے نبی نے انج مٹھی چ پکڑیاں نا تے او کینکریاں انج جویں شہد دیاں مکھیاں کٹھیاں ہو جان تے شہد دیاں مکھیاں کٹھیاں ہو کے اڑدیاں بن بنا دیاں تے ایک شوکر دی آواز آندی ہے نا اس طرح دی نا آواز انہاں کینکریاں چاؤن لگ پئی. حضور نے فرمایا دیکھو یہ اللہ دی تسبیح پیاں پڑھ دیاں نا. حضرت ابو بکر صدیق نا بڑیاں حسرت دیاں نگاہاں نال حضور ور ویکھی جان. میرے نبی نے کینکریاں اپنی مٹھی چ ابو بکر دی مٹھی چ دتیاں اتھے بھی پڑھی جان. اگے حضرت عمر فاروق کو بھی حسرت نہ ویکھی جان. انہاں نو پڑھائیاں تے انہاں دی مٹھی چ بھی پڑھی جان. محرم نے نا ایک دن ایک گو آئی. گو جانور ہوتا نا گو تو بندہ لے کے آیا تو کہنے لگا جی گو گواہی دے کہ تسی نبی ہو تو میں بھی کلمہ پڑھ لوں گا. حضور نے گو نو ویکھ کے فرمایا چل اینو دس نہ کون. وہ گو بول پے. نبی پاک وضو کر رہے تھے. ابو جہل دا پتر کولو اکرمہ گزریا. کہنے لگا محمد نبی ہے؟ فرمایا جی. کہنے لگا سچا؟ فرمایا سچا. کہنے لگا او جڑا دریا دے او نہر دے یا اس جھیل دے کنارے تے دوسرے تے او جڑا پتھر ہے نا کدی او پتھر نو بلاویں تے او پانی تے تیر کے تیری بارگاہ چاوے تے میں تینوں نبی مان جاواں گا. حضور اتنی دیر وضو کر کے اٹھ کے کھلو گے تو ادھر ویکھا تو اتنے کافی پتھر. حضور نے فرمایا کرما کیڑا پتھر بلانا ہے کیڑا؟ کہنے لگا جڑا نا او جڑا او. حضور نے اشارہ کر کے فرمایا او. اجے آکھیا نہیں او تے پتھر پانی تے ٹور پیا تے کہندا جی میں آیا جے. آج میں جانور تے پتھر میرے نبی دے سامنے بول پہندے سن. انج الف لام میم لفظ بھی محمد دے سامنے بول پہندے سن. وہ آپ ہی بول کے دس دے سن ساڈا آ مطلب ہے جی آ مطلب لے کے آیا. میں نو ہور سمجھ کے پنجابی چا ساؤن کر کے عرض کر دیواں کہ میں کائنات دی ہر چیز میرے نبی نو بول کے دس دی ہے. ترجمہ اے بن دے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے. او پتھراں تو کلمے تسی بے شک نہ پڑھو تسا روزہ رکھے آئے میں بھی رکھے آئے پر میں اس واسطے پڑھ کے جانا ہے کہ میرے سائیاں میری ڈیوٹی لگائی سی کہ تو زندگی چو ایک ہی کام کرنا ہے. تو بس حضور دیاں شانہ پڑھنیاں نے تے میں جو ہوش سنبھالیا میں ایو کری جا رہے ہیں الحمدللہ. تے میں انہوں نے عرض کیتی سی آجڑا منوں دیتا جے میری نسل لی دعا کرو کہ قیامت تک میری نسل بھی آئی کر دی رہے. تے میرا دل کر دے خالی تسی بھی نہ جائیو جدہ کھائیے او دا گائیے اور نات خاں بن جو حضور دے دومیں ہاتھ اٹھا کے نا اے انج کر کے اور رل کے حضور دی بارگاہ اپنی اپنی ارمغان پیش کریے تو مل کے سارے پڑھیے. او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے. او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے. او ڈبے ہوئے بیڑے ترا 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 جاندا ہے. او
کرا جان دائے تے گنگیاں تھی گلا کرا جان دائے او گنگیاں تھی گلا کرا جان دائے پتھراں تو کلمے میرا دل کردہ تسی پڑھو میں سناؤ ہاتھ بلند کر کے لارا کے مل کے سنی ماں دا بچہ بولے او پتھر اے سکیاں کھجوراں گا جان دائے اوٹ پیڑے کرا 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 جان دائے پیخ لئی حشر دیارے اوٹ پیڑے کرا جان دائے ایک باری قبر چل بیٹھی اوٹ پیڑے کرا جان دائے تے گنگیاں تھی گلا کرا جان دائے او گنگیاں تھی گلا کرا جان دائے او پتھراں تو سبحان اللہ یا رسول اللہ آمہ لوکاں خبر نہ کائی تے خاصاں رمضان پائی اگلی گل کرا اے منو تو انو سمجھتے نہیں نا الف کی ہے لام میم کاف ہا یا عین صاد اسی تے عام کہ جنہوں نے سمجھ آئی نا خاصاں انہوں پتہ کیا کیا وہ کہتے ہیں آج جڑی کاف ہے نا کاف چھوٹی کاف ایک ہوندی کاف کتاب ایک ہوندی کاف قلم جڑی کاف قلم والی وہ دے دو نکتے ہوندے جڑی کاف کتاب والی وہ تو انہوں پتہ ہے کہ وہ دے اوپر ایک لکیر لگائی جاندی پھر کاف بندی ہے اللہ حضرت فاضل بریلی امام اہل سنت جدو کاف ہا یا این صاد ترجمہ کیتا نا یہ میں اکھے اہل لغت نے کوئی ترجمہ نہیں کیتا اہل عشق نے کیتا ہے صاحب کلام لوگ دیتے کچھ نہیں آکھیا پر عشق والے نہیں چوپ رہے جڑے خاصاں رمضان پائے نا اعلی حضرت فاضل بریلی فرماتے نے کاف کے سوں ہاتھ یا ابر آنکھیں این ہن میں تھوڑا جہا نا پردہ اٹھان لگا
تے پھر خاصا رمضان پائیاں آلہ حضرت فرماندے نے کاف گیسو بسم اللہ بیٹھ اتنے بیٹھ آپ فرماندے نے آج بھی یار دی ظلف سی نا اے بکھو اے جڑا کاف دے بیچ نکا جا خام میں نا فرماندے نے اے اوئی خام میں جڑا یار دی ظلف بیچ سی کاف گیسو ہاں اے جڑی ہاں ہوندی نا چھوٹی ہے گول فرماندے نے اے جڑی ہاں ہے نا اے اصل ہے میرے والے ویکھو فرماندے نے آ جڑا حضور دا دہن ہے نا کاف گیسو ہا دہن یا ابرو فرماندے نے آ جڑی چھوٹی یہ جو چھوٹا جا خم ہے نا یہ اصل ہے حضور دے ابرو دا خم ہے یا ابرو آنکھیں عین صاد اے جدو عین لکھی ہے پہلے اوپر چھوٹی جی اکھ بڑھائی دیئے تو پھر گول دائرہ نصف دائرہ لگائیے تو عین بن جان دیئے نا تے جدو سواد لکھیے تو اوپر پہلے چھوٹی جی اکھ بنا کے نیچے نصف دائرہ بنائیے تو اس سواد بن دیئے آلہ حضرت فرماتے نے آج جڑی قرآن دی عین تے سواد ہے نا ایک یار دی سجی آکھے تے ایک یار دی کھبی آکھے ہون تو انہوں سمجھ آنی ہے کہ حروف مقطعات کی نے یار دیاں شانہ رب کے میں بیان کر دے اے میں نہیں حضور فرما دے علم تو میں جان گیا میرا رب کی پیا خدا ہے ان اعلیٰ حضرت دی زبان جا کا فرما دے نے کاف کے سو ہاں دہن یا ابر آنکھیں این ساتھ کاف کیسو دہن یا ابر آنکھیں این ساتھ اور کاف آیا ان کا ہے چہرہ نور کا اور کاف حیا ساتھ ان کا ہے چہرہ نور کا اور شمع دل کات تن سینہ زجاجہ نور کا اللہ نور السماوات والارض مثل نوره مشکات فیہا مصباح المصباح فی الزجاجہ فرمادن شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا زندہ باد زندہ باد زندہ
ہوں تو سمجھ آ گئی شیر میاں صاحب نے جڑا فرمایا کہ زیراں زبراں شداں مداں شان تیری وچ آئیاں آماں لوکاں خبر نہ کھائی خاصاں رمضان پائیاں. یہ محرمہ دے سامنے راز کھل دینے غیر محرمہ دے سامنے یہ کھل دے ہی نہیں. اج ہر عقیدے والا قرآن پڑھ دے. نوجوان طبقہ کنفیوز ہے کہ اسی کدھر جائیے. اس عقیدے وال جائیے وہ بھی قرآن پڑھ دے تو قرآن چو اپنا عقیدہ ثابت کر دے. اس عقیدے والے کو جائیے وہ بھی قرآن پڑھ کے اپنا عقیدہ ثابت کر دے. سنیوں کو لائیے یہ بھی قرآن پڑھ کے اپنا عقیدہ ثابت کر دینے. پھر سچا کون ہے؟ قرآن سارے پڑھ دینے. مقدی مکا دیواں قرآن اللہ نے زیراں زبراں شداں مداں شان تیری وچ آئیاں. قرآن اللہ نے یار دیاں شاناں بیان کرن لی بھیجے آئے. جیڑا تے قرآن پڑھ کے حضور دی شان سناوے سمجھے انہوں قرآن دی سمجھ آئی ہے. ہاں ٹھیک ہے. تے جیڑا قرآن پڑھ کے کملی والے دی شان گھٹاوے سمجھے ایک نام محرم ہے. یہ دیتے قرآن دے راز نہیں کھلے. یہ نام محرم ہے. یہ دے کلو پردہ کر گئے. یہ نام محرم ہے. انہوں قرآن دی سمجھ نہیں آئی. دل بہی کثیرہ و یہدی بہی کثیرہ. دل تے میرا ایسی کہ میں پوری آیتوں تے گفتگو اج کراں پر ٹائم ہو گیا. اج تے الف لام میم شروع ہی ہویا سا. اگے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ. فرمایا یہ او کتاب ہے جدے وچ شک کوئی نہیں. انجیل بھی اللہ دا کلام ہے. تورات بھی اللہ دا کلام ہے. زبور بھی اللہ دا کلام ہے. قرآن بھی اللہ دا کلام ہے. پر انہاں تینہ کتاباں بارے رب نے نہیں فرمایا لا ریب فیہ. پر جدو آئی نا قرآن دی باری تے شروع چی فرما دیتا ذالک الکتاب لا ریب فیہ. فرمایا اس کتاب وچ ریب کوئی نہیں. یا اللہ کیوں؟ فرمایا جڑے محمد تے نازل کیتی او دے وچ عیب کوئی نہیں. اس محمد چ بھی عیب کوئی نہیں تے جیڑی کتاب یار تے نازل کیتی او دے چ ریب کوئی نہیں. تے جے ریب تانوں محسوس ہوے کافر ہو تے فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورۃ من مثلہ. فرمایا پھر انج کرو سارے کٹھے ہو کے تے قرآن دی کو صورت ورگی صورت ہی بنا کے لائے. یہ تو انہوں ریب محسوس ہوندہ ان کنتم فی ریب. فرمائیں جے تو انہوں یہ دیچ کوئی شک لگ دے تے بناؤ صورت کوئی یہ دی ورگی بنا کے لئے 15 صدیاں گزر گئیاں کوئی ایک لفظ قرآن ورگا نہ بنا سکیا. فرمایا دے بیچ ریب بولو یار یہ دے بیچ ریب کوئی نہیں. نبی کریم علیہ السلام دینا قرآن نازل ہویا تے لا ریب فیہ فرما دیتا گیا. ولید بن مغیرہ ایک مکہ دا کافر سی تے بڑا منہ پھٹ بدتمیز جاہل قسم دا انسان. انہیں نا ایک دن نبی پاک دی بے ادبی کر دیتی گستاخی کر دیتی. اگلے دن رب نے اپنے محبوب تے 10 آیتاں نازل کیتی ہیں جنہ 10 آیتاں دے وچ اللہ نے او دے سارے عیب گنوا دیتے ولید بن مغیرہ دی کہ جھوٹا بھی ہے شرابی بھی ہے چور بھی ہے. پر جیڑی آخری آیت اللہ نے وہ دی گل کیتی نا اللہ نے فرمایا اُتُلِّم بَعْدَ ذَلِكَ الزَّنِيمِ. اللہ نے فرمایا اے حلال دا نہیں اے حلال دا نہیں. اے جدو 10 آیتاں نازل ہوئیاں تے مکے چ مشہور ہوئیاں نا کہ ولید بن مغیرہ دے بارے بھی گل آ گئی جے. او دے تک جدو 10 دیاں 10 آیتاں پہنچیاں تے جدو 9 پڑھیاں تو انہیں آکھا اے 9 دیاں 9 ٹھیک نے. جو اللہ نے میرے بارے قرآن چاکھیا انہیں آکھا یہ سارا کچھ میرے چ موجود ہے. یہ منوں لگتا ہے میرے چ عیب ہیں. پر جڑی 10ویں گل کیتی ہے کہ حلال دا نہیں انہوں فکر لگ گئی. تلوار پکڑی تے اپنی ماں دے سر تے جا کے کھلو گیا تے تلوار ماں دی گردن تے رکھ کے کہنے لگا میں نے سچی دس میرا باپ کون ہے.
ویڑے چ باپ بیٹھا سی جنہوں باپ سمجھدا سی کہن لگی تینوں بھی پتہ زمانے نو پتہ آ جڑا بابا بیٹھا ہے تیرا باپ ہی ہور کون ہے؟ کہن لگا نہیں میں نے سچی دس رہی تے میں تیری گردن اڑا دے دی. انہیں اس طرح کر کے تلوار اٹھائی تے ماں ڈر گئی. ڈر کے کہنے لگی اصل تے تیرا باپ نہ مرد اولاد پیدا نہیں سی کر سکدا تے جائیداد بڑی سی. میں آکھیا کدھر جائیداد کوئی اور نہ لے جائے چاچے تائے نہ لے جاندے رہے. کہنے لگی میں ایک چرواہے نہ بدکاری کیتی سی تے تو پیدا ہویا سی تاکہ جائیداد میرے کو لی روے. گردن تو تلوار چکے کہنے لگا ایویں نہیں رب نے آکھیا لا رہی بفی ماں چ شک ہو سکدا ہے قرآن چ شک نہیں ہو سکدا. محمد قرآن چ شک نہیں ہو سکتا. اللہ نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ او کتاب جدے وچ شک دی گنجائش ہی نہیں. ناظر رب نے کیتا ہوئے لے کے جبریل آیا ہوئے سینے محمد دے اتارے ہوئے کٹھا محمد دے صحابہ کیتا ہوئے شک میں ہو سکتا ہے. سارے امانت دار ایسی لا ریب کتاب ہے. ساڑھے فقہ دے کا بہت بڑے امام حضرت محمد بن حسن شیبانی رحمت اللہ علیہ امام محمد امام ابو حنیفہ دے شاگرد نے انہاں کتاب لکھی جامع الکبیر. انہاں دی کتاب پڑھی جا رہی تے مجمع دے اندر ایک مشرک بیٹھا سی او منطق فلسفہ علم الکلام دا ماہر سی. اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا ایک کتاب کنے لکھی ہے؟ انہاں کہا اے امام محمد نے کتاب لکھی ہے. کہنے لگا کیڑے محمد نے؟ وڈے محمد نے کہ نکے محمد نے؟ انہاں کہا نہیں چھوٹے محمد امام محمد نے لکھی ہے. کہنے لگا پھر کلمہ پڑھاؤ. انہاں کلمہ پڑھا کے پوچھا تینوں ہویا کی؟ کہنے لگا میں علم الکلام دا ماہر ہاں. جڑی چھوٹے محمد نے لکھی وہ کتاب دا آ حال ہے تے جڑی محمد وڈے تے آئی دا کی حال ہے. ذالک الکتاب لا ریب فیہ او کتاب جدے چ ریب کوئی نہیں شک کوئی نہیں. داتا صاحب بنے تے قرآن پڑھ کے بنے. بابا فرید بنے تے ایک قرآن پڑھ کے بنے. عمر فاروق اعظم بنے تے آئی قرآن پڑھ کے بنے. سلطان باہو بنے تے آئی قرآن پڑھ کے بنے. میری ملت نوجوانوں با یزید بستامی بنے تے آئی قرآن پڑھ کے بنے. عبید اللہ احرار بنے تے آئی قرآن پڑھ کے بنے. تے آج جنہیں زمانے چ ولی نے سارے تے قرآن پڑھ کے بنے نے. تو ایم اے پاس کر کے تے تو ڈاکٹر دی ڈگری لے کے تے پی ایچ ڈی کر کے تے سارا کچھ تے بن سکنا ہے. ولی نہیں بن سکتا. ولی بننا ہی تے قرآن ہی پڑھنا پڑنا ہی. قرآن پڑھنا پڑنا ہے. قرآن پڑھ کے کائنات سارے اللہ دے ولی بن گئے. جب تسی چاہتے ہو ولی بن جائیے پھر اٹھ کے سویرے قرآن پڑھیا کر. وہ مسلمان جدے بیڑے تے سویرے قرآن دی آواز نہ لوگ اٹھ دے سن. آج اس گھر چ گانے سنے جاندے ہیں. آج اس گھر چ صبح گانے سنے جاندے ہیں. وہ موبائل کھول دے ساری ٹک ٹاک تے پہلے گانے سن دے پھر وہ نوجوان اٹھ دے اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی. میری ملت دے نوجوانوں صبح اٹھ کے قرآن دے تھوڑے جے صفحے پڑھ کے ویکھتے سہی تیرے رب نے تینوں کیڑی چٹھی بھیجی ہے. حضرت امام احمد بن حنبل فرماندے نے کہ میں خواب وچ زیارت کی تھی. میں پوچھا کہ اللہ دے قرب پانا ہوئے تے کی کراں؟ آکھیا اللہ دا کلام پڑھیا کر. جدو نماز پڑھے سمجھا کر میں رب نو اپنیاں گلاں سنا رہا تے جدو قرآن پڑھے سمجھا کر رب مینوں اپنیاں گلاں سنا رہا. میں اللہ دیاں گلاں پہ سننا. تو قرآن پڑھیا کرو. ذالک الکتاب لا ریب فیہ. 2 بج گئے وقت زیادہ ہو گیا. میرا دل سی ہے ساری آیت تے بحث کرا مگر پھر صحیح انشاءاللہ دوسرا حصہ انشاءاللہ یہ دعا سنا دے گے. اللہ تعالیٰ میں تو قرآن مجید پڑھن دی پڑھان دی حفظ کرن دی کران دی توفیق نصیب فرمائے. آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین.